ذکر حسین ہر حال ہونا چاہیدا کہ ذکر حسین ہر حال ہونا چاہیدا ذکر حسین ہر حال ہونا چاہیدا او کچھ دن نہیں کچھ دن نہیں پورا سال ہونا چاہیدا ذکر حسین ہر حال ہونا چاہیدا ذکر حسین ہر حال ہونا چاہیدا کچھ دن نہیں کچھ دن نہیں پورا سال ہونا چاہیدا ذکر حسین اے زندگی حسین دے توجہ اے زندگی حسین دے کر دے نام ذکر حسین دا صبح و شام اے زندگی حسین دے کر دے نام ذکر حسین دا او صبح و شام ہر سادے نال نال ہر سادے نال نال ہر سادے نال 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 ہونا چاہیدا او کچھ دن نہیں او کچھ دن نہیں پورا سال ہونا چاہیدا ذکر حسین حسینی نماز نہ چھوڑ حق سچ تو کدی مکھ نہ موڑی حسین ہے او نماز نہ چھوڑی حق سچ تو کدی او مکھ نہ موڑی اس گل اتے بھی جی اس گل اتے بھی خیال ہونا چاہیدا اس گل اتے بھی خیال ہونا چاہیدا کچھ دن نہیں پورا سال ہونا چاہیدا ذکر حسین دار حسین دے پیار دے نالے اہنا دے کردار دے نالے جیدار حسین دے پیار دے نالے اہنا دے کردار دے نالے دل دا محلہ لوگو دل دا محلہ لوگو دل دا محلہ خوش حال ہونا چاہیدا او کچھ دن نہیں او کچھ دن نہیں پورا سال ہونا چاہیدا ذکر بدھ ونج مکتب او مڑ سمیج مقام حسین او مومن دا کم نہیں لے لینا او بنا وزو نام حسین اکھ نم کر کے سر خم کر کے کر پیش سلام حسین کیونکہ بچڑے دے جیدار بچایا ہے او جگتے سلام حسین
رسول نانا رسول نانا بابا علی او اجے بھی پوچھنا ہے حسین کے حسین دیما نبی دے دھیے اجے بھی پوچھنا ہے حسین کے نبی دا نور علی دا چین اکیر زہرا دا پیندا رہ گئے خلد وچوں پنگوڑا آیا ہے حسین جائے وچ جھوٹیں دا رہ گئے اجن وی نادا پچھ دے رات حسین کون ہے حسین کیا ہے حسین اللہ دا او قرآن ہے جو نیزیات ہے پڑھیں دا رہ گئے رسول نانا بابا علی اجے وی پوچھنا ہے حسین کے حسین دیما نبی دے دھیے اجے وی پوچھنا ہے